ہاں جی، السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم اے جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو دے وچ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اج اپنا دن کداں گزردا وا۔ تے سب توں پہلے چشتی، السلام علیکم جی چشتی، کی حال چال اے؟ وعلیکم السلام، ٹھیک ٹھاک، توں سنا؟ الحمدللہ ودھیا۔ چشتی، اک بھائی کہندا تیری کیپ بڑی سوہنی لگدی اے سر تے، مطلب ساریاں توں ودھ تیرے سوہنی لگی اے۔ کیا بات ہے، ہیں؟ کون کہندا؟ بھائی سی اوہناں نوں، نام نہیں آ رہیا۔ ہاں۔ مہربانی بھائی یار، تینوں ٹوپی سوہنی، کیپ سوہنی لگی۔ ہاں، ایہہ ہن کردا پیا وا کہی نوں، ریتی لا رہیا۔ ہاں، ریتی لا رہیا، ٹرنچ کر رہیا۔ ایہہ چلا کھالا کڈھن۔ کھالا بناؤن چلا یار۔ اوہ اک تاں بولنوں نہیں ہٹدیاں، مینوں لگدا انڈا دے دتا ای۔ انڈا دے دتا۔ دھیان سے، دھیان سے، دھیان سے، دھیان سے۔ اوہ نہیں دتا۔ اوہ فیر دین دی تیاری چ۔ اوہ دین دی تیاری چ سی تے اوہناں نے آ کے ٹھا دتا۔ اوہو، کیویں دینا وا؟ نیو چوچی اے۔ نیو چوچی۔ واہ، دکھائیں۔ ایہہ راتی میرے تے چڑھ گئی بھراوا، ایداں ای بیٹھی بیٹھی۔ تیرے تے چڑھ گئی؟ اوئے چھال ماری نے میرے تے ایویں ای۔ لو جی چیک کرو، کنک کھلوتی نکی۔ تیز۔ ہتھاں پیراں دی بالکل ہتھاں پیراں دی بالکل صاف، ہیں؟ صاف۔ لڑدی بڑی اے۔ ہاں۔ ایہہ بچے چھوٹے اپنے، واہ واہ ماشاءاللہ وڈے ہو گئے۔ جٹو والا مر گیا یار۔ ویکھ یار، ہیں، ایہہ کڈا ہو گیا نا نال۔ کیہناں لڑاؤنا؟ توں ویکھ لا سیم، توں بچہ مرا دینا ایویں خواہ مخواہ۔ نہ، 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 بس صحیح اے۔ نہیں، آہ جیہڑے نا ماشاءاللہ واہ واہ ہو گئے۔ چیک کرو ذرا، سوہنے لگدے ہن۔ چاندی نکرے ککا برالاں والے۔ ککا برالاں والے، جا کے کڈھ لا کھالا۔ بند مشکے، بند نکرے۔ سارے آ گئے۔ چل عیش کر، کھا پی۔ ایمبر، ہیلو، کی حال پت، ٹھیک آ؟ ہیلو۔ ہاں جی، کداں؟ لو جی، اودھر آ گئی سی دھپ تے ایمبر لگ پئی پانی پین۔ ایتھوں چھڈ کے تے ہن جانا اودھر ایمبر نے۔ پانی پیا لئیے تے فیر لے کے جانے آں۔ لو جی، ایمبر لگ پئی آ پٹھے کھان تے آپاں ہن چلیے ایدھر نوں۔ بنھ دتی ایمبر تے اوہ لگا ہویا چشتی کھالا کڈھن۔ اوہ چیک کرو، ہوا واہوا تیز آ اج، تے تاں کر کے ہو سکدا آواز دا تھوڑا رولا بندا ہووے۔ تے نالے میں اک گل کلیئر کرنی سی کہ اک نا بائی دا کمنٹ سی کہ ایمبر اوداں ای رکھی آ، کہندے وی ایتھوں تے بہتا کھوتا کم کر لیندا وا، ایمبر تاں صرف پٹھے کھان لئی رکھی آ مینوں لگدا۔ تے ویرے، ایہہ کوئی کم کی لئیے، ایہہ آپاں کوئی گڈا تے دھکاؤن رہے ہن، ٹھیک آ، وی یا ایہہ آپاں ریڑھے چ پا کے تے پٹھے لے آیا کریے تے یا اٹاں ڈھوا لئیے ایہدے کولوں۔ سو ایہہ رکھی آ صرف شوق واسطے، تے شوق دا مل کوئی نہیں ہوندا، صرف رکھی آ۔ اوہ سانوں نا ایتھے جدوں اسیں نویں نویں ایمبر لئی تے بڑے بندے مجھ گاں لے لیندے اینے پیسیاں دی تے آ جانی سی، تسیں ایویں گھوڑی لے لئی، ایہدا کی چار پاؤنا، ایہنوں کی کرنا سی؟ ایہہ لئی آ صرف شوق واسطے، شوق پورا کرن واسطے۔ ایہدی عمر نالے ہیگی آ صرف 23 مہینے، 23 مہینیاں دی ایہہ ہن ہوئی آ۔ سو 23 مہینے ایہدی عمر آ۔ موسٹلی جیہڑے گھوڑے آ اوہ 2.5 سال توں بعد جا کے تیار ہون لگدے آ پراپرلی۔ کچھ لوک تے کہندے ایہدی عمر تھوڑی آ، تسیں اتے بہہ جاندے او، لیکن اسیں، سیم اتے بہندا وا کیونکہ اوہدا ویٹ چلو تھوڑا وا تے اوہ زیادہ تاں اتے بہائی دا تاکہ تھوڑی ہالی نکل جاوے، لادو نکل آوے۔ چالے پاؤنی ایہہ اوہ ہلے اگلے سٹیپ نیں، ٹھیک اے۔ گھوڑا 3 سال توں بعد جا کے وی گراؤنڈاں دے وچ سٹارٹ ہوندا دوڑنا، 3، 3.5 سال توں بعد جا کے۔ تے ایس کر کے اوہ بائی کہندا سی تے میں کہیا میں کلیئر کر دیواں کہ اسیں صرف شوق لئی رکھی آ، پٹھے پاؤن لئی، لاڈ کرن لئی، تے ایہہ ساریاں چیزاں واسطے رکھی آ۔ آپاں اک اوہ اٹاں نہیں سٹاؤنیاں پٹھے دے ریڑھے پا کے، سو صرف ایہہ پھردی سوہنی لگدی آ، اینا ای بہت آ بس۔ تے باقی ایمبر آپاں ہن بنھ آندی آ۔ تے میں کہیا سوچیا چلو گل جیہڑی آ اوہ آپاں کلیئر کر دیواں۔ بائی کہندا سی عمر صرف بھائی دے 23 مہینے آ، تاں کر کے ہلے بچی آ ایہہ۔ تے ایدھر جی آہ ہن پٹھے کھا لین، فیر ایہناں نوں پیاؤندے آں پانی۔ آہ تاں آپاں نوں ماردی آ، ایہنوں سیم، تینوں وی ماردی آ۔ ابو کو چھڈوگا تے علی چھڈوگا۔ اوہ ساڈی مجھ آ، ایہہ سارے جہان توں ڈردی آ۔ پتہ نہیں ایہنوں کی ہو جاندا بندے ویکھ کے۔ تے آہ وی پٹھے پُٹھے کھا لین، فیر ایہناں نوں پانی پیا کے تے بنھدے اندر چھاویں۔ لو جی، آپاں ہو گئے آں تیار، کپڑے شپڑے پا کے، عینکاں لا کے، ٹھیک اے، تے آپاں چلے آں جی ننکانہ صاحب۔ تے ماشاءاللہ پلان بنیا ویسے تھوڑی دیر پہلاں ای، وقاص دا، بھاؤ the phone آیا، وقاص دا، حمزہ دا، کہ آ تینوں مطلب تیرے لئی اک چیز لے کے رکھی آ تے اوہ لے جا آ کے۔" تے میں کہیا چلو، تے میں کہیا تہاڈے نال وی سانجھی کر دئیے بئی آپاں ہن چلے آں ایتھوں ننکانہ صاحب، ہن جانا ایتھوں شہر۔ دیکھاں گے جا کے وی سرپرائز کی آ یا جو وی ہویا اوہ تہاڈے روبرو تہانوں پتہ آ ای جانا وا۔ سو ایتھوں آپاں ہن جانا شہر، شہروں لینے آں بس۔ اج عید دا ہیگا چوتھا دن تے چوتھے دن مینوں لگدا وی رش کافی زیادہ ہونا، کیونکہ عوام نا مطلب جاندی آ جاب واسطے جیہڑے لاہور نوں یا باقی شہراں نوں، کیونکہ بساں دا فیر نا مطلب جگہ نہیں ملنی، سیٹ نہیں ملنی۔ سو کجھ لوک پہلاں کروا لیندے آ بکنگ، تے آپاں نوں ہلے پتہ نہیں، کنفرم نہیں گا وی سیٹ ملو یا نہیں، لیکن کوشش کراں گے کہ جاندے مل جاوے، اللہ رکھے خیر سکھ۔ ایتھوں جانے آں شہر، سیم تے جٹو مینوں چھڈن چلے آ شہر، تے جا کے تے فیر ویکھدے آں سیٹ سوٹ ملدی کہ نہیں۔ ایدھر تسیں پہلاں دھپ ویکھو، اوئے ہوئے ہوئے، بہت زیادہ گرمی اے۔ لو جی، جٹو تے سیم تیار۔ واہ وی واہ۔ ایہہ ہن میں چلاواں؟ آہ بیگ پھڑ۔ لو جی، آپاں چلاؤنے آں۔ میں ویکھدا وی ہیلمٹ لینا؟ گرمی کیہڑے پاس آ۔ ہری گل آ، ہیلمٹ تاں لینا پینا۔ آہ فیر لے لا۔ لو جی، چلدے آں۔ اللہ رکھے خیر سکھ۔ بسم اللہ دی برکت۔ لو جی، پہنچ آئے آں بڑیاں محنتاں مشقتاں توں بعد۔ میں تہانوں دسیا سی وی آپاں نوں بس نہیں لبھنی تے ہوئی اوہی اپنے نال۔ تے بھا ہونے آ گئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھا جی، کی حال آ؟ شکر اللہ دا، ہور صحتاں وی تہاڈی؟ الحمدللہ۔ بھا دی طبیعت بڑی زیادہ ناساز لگ رہی اے کیونکہ منڈیوں آیا وا۔ ہاں جی۔ دھپ بہت زیادہ آ، گرمی دی۔ نہیں نہیں، اوہ پتہ ای کی ہویا، میں نا منڈی پھر کے آیا تے آ کے میں گھر کوئی ادھا کو گھنٹہ ای ستا۔ اوہ کچی نیندے اٹھیا۔ ہاں، تے اوہ جیہدی وجہ توں نا میں سمجھ گیا، توں سر چ پائیں گا نا پانی تے ہو جائیں گا ٹھیک۔ چلدے آں نال اودھر موٹر چل۔ آہو، باقی پہنچ آئے آں، ہن ایتھوں دیاں اپڈیٹاں تہانوں دینے آں۔ ایتھے تے واہوا سارا کہندے بدلاؤ آیا ہویا۔ کئیاں ساریاں نے وچوں ویکھیا ہونا وا ولاگ دے وچ وقار دے، تے کئی بدلاؤ جیہڑے آ تہانوں میں وکھا دینے آ ایتھے۔ تے آیا چوری۔ تے ہن مڑا چلے آں اودھر نوں۔ لو جی، ایدھر کہندے وی آہ پلیٹاں لگیاں، بڑا یار سسٹم سوہنا لایا ہویا۔ کی حال آ ویرے، ٹھیک او؟ بڑیاں یار پلیٹاں تہاڈیاں سوہنیاں، تسیں سسٹم بنایا۔ کنیاں پلیٹاں ایہہ؟ 30 پلیٹاں۔ 30 پلیٹاں نیں۔ ایہہ ٹیوب ٹربائن چلاؤندے ایتھے؟ ہاں جی۔ بڑی گل اے۔ کنے وجے توں کنے وجے تائیں چلدی؟ صبح 7 وجے چل جاندی اے تے شام 5 وجے تک۔ شام 5 وجے تائیں مطلب سولر لیندی رہندی آ۔ ہاں، صحیح آ۔ چنگی کڈھدی آ، ستھرا پانی کڈھدی آ، بمب کڈھ دیندی۔ کنے کلے بھر دن چ؟ 1 کلہ بھر ای لیندی آ۔ اگوں پیلی ہوئی دی آ کھیتی۔ اچھا، پیلی کی اوداں دی آ؟ ہاں جی، چلدا ای نہیں پانی۔ اچھا، پانی تردا نہیں گا؟ ہاں جی، پانی صحیح کڈھدی اے۔ اچھا، پانی صحیح کڈھدی، پانی تردا نہیں۔ ہاں جی۔ چلو واہ یار، بڑی گل آ۔ سوہنا ٹرالا، بڑا سوہنا بنایا سیٹ اپ نا جیہڑا، ایہدے اتے ای سیٹ سُٹ کر کے تے مڑ کے گھر نوں لے جاندا تاکہ جیہڑا کوئی چور چار اوہ بھائی لے نہ جان۔ او جی، ایدھر لگ گئی آ چوائی تے بیلی ساڈا لگا ہویا چوائی کرن۔ اے بیلی، او کی حال اے؟ ٹھیک اے؟ ایہہ کی سندا پیا ایں؟ سدھو موسے والا؟ سدھو موسے والا سندا پیا ایں کناں ٹوٹیاں لا کے؟ نہیں، کجھ وی نہیں سندا۔ ایہہ ساڈیاں گلاں سندا پیا فیر کناں، بہانا بنایا ہویا وی ایویں لائی اے۔ بالٹی بولٹی لے کے، ڈونی لے کے بیٹھا۔ لو جی، آہ کہندے پنج مجھاں ایہناں دیاں چون والیاں ہوندیاں۔ پنج چون والیاں ہوندیاں، چھ؟ پنج، باقی ساریاں سون والیاں۔ ماشاءاللہ، مال تے بڑا ودھیا ہویا تے ایہنوں عذاب۔ ہیلو، ایہہ کہندا پتہ کیوں نا آ جیہڑا، اللہ کرے باہرو باہر ای وک جان کتے نا، چودھری لے کے ای نہ آؤن اُرے نوں۔ ایہہ چونیاں پے جانیاں ساریاں۔ فیر کی ہویا؟ آہ پنج چونیاں، تیری موت پیندی سی، اوتھے بیٹھا سی، کہندے جان چھٹ جوے۔ لو جی لو، کہندے بھا فیصل آ گیا۔ ہاں وی ڈیرے والے۔ سناؤ، پتر آ، نہ ہو گیا شروع۔ ہور جی۔ سناؤ، کی حال چال جے؟ شکر اے اللہ دا، ہور۔ ہاں ہیں، میں اڈیکن نہیں دیا سی، ویکھ لا۔ میں تینوں تے کنی واری پچھیا؟ میں کہیا، اوہ دل چ سی میرے، مینوں پتہ سی آ جانا وا، تانگھ ہوندی آ، پتراں دی تانگھ ہوندی آ، ظالما۔ واہ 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 وی واہ، لبھ گیا، گل لبھ گئی ایہنوں۔ اودوں دا چاچے دے مڈھ بیٹھا۔ اوہ چاچا تے تھکیا ای بڑا، چاچے دی تے وجی مت۔ میں کہیا چلیے نہا کے آئیے۔ فیر سُرت ٹکانے آؤ کہندا۔ سناؤ، کداں؟ میں تے بھاؤ نہا کے آیا۔ میں تے تہانوں اینے دن ہو گئے نیٹ تے ویکھی جانا۔ اچھا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ لوکاں نے، ہیلو، لوکاں نے بھائی نیٹ تے کڈھ کڈھ کے وکھایا، کیہا ویکھ تیرا چاچا تے تیرا ابا ہے۔ اوئے، اوہناں نے ابے دا تینوں گھٹ کیہا، اوہناں نے کیہا چاچا بڑا رلیا ای۔ اچھا۔ اوہناں کیہا چاچا تہاڈا نا، چاچے نال ماڑی ہوئی۔ میں کیہا میں چاچے نال افسوس کر آیا واں۔ صحیح ہو گیا۔ فیر میں نال ایہہ کیہا، میں کیہا کوئی نہیں، چاچا میرا بڑا ہمت والا بندہ وا، سو رب نے بہتری سوچی ہونی اے کوئی نہ کوئی۔ تے ایرکی نہ تاں فیر اگلے سال تے فیر اسیں، آہو۔ سال کی ویکھیا، وپار چوں گھاٹا پیا، انشاءاللہ وپار چ وی پورا۔ استاد جی، زندگی دے وچ گھاٹے وادھے ہوندے رہندے آ۔ جے تے پیا ہووے بندے نوں کلیاں نوں، تے فیر کتے نہ کتے بندہ کہندا یار وی ساڈے نال ای ایداں ہویا۔ تے ایہہ تاں ساریاں نال ہویا، جگ نال ای ہویا پورے نال ای۔ ساڈے والے پاسے بائی یقین منو، تہاڈے دا پتہ نہیں، ساڈے والے پاسے تقریباً تقریباً ٹرکاں دے ٹرک مڑ کے آئے آ۔ اج اسیں منڈی گئے آں گوجرے۔ اچھا۔ مجھاں خریدن۔ ہاں ہاں۔ ایمانداری دی گل اے، بندیاں نمبردار توں نہیں کیہا، او بھائی وچھیاں والیو، کی بنیا جے؟ رب نے بندے چھیڑدے نیں، چھیڑدے نیں، بندے آہندے نیں کتھوں بولدا اے؟ او یار۔ اگوں گل دا غصہ نہیں کری دا، اوہناں نوں ہس کے کہی دا کوئی گل نہیں۔ کی؟ پیو بن۔ او توں یب۔ توں وی دلیر ہو کے اپنے بال نوں دس۔ او دلیر ای آ۔ توں اپنے بال نوں رو رو آئی جا۔ نہیں، رو کے کیہڑی گل آ بئی؟ بئی عوام چھیڑدی اے۔ اگے بلاندی سی نمبردار توں تے اج آہندی رہی او وچھیاں والیو۔ او کوئی نہیں، اللہ خیر کرے گا۔ ایہہ 10 سی کہ بھا اٹھ سی، چھ سی؟ ایہہ سی 12 وچھے، دو ایتھے ای وک گئے، جیہڑے گوجرانوالے 10 کھڑے سی۔ اوہ سالم واپس آئے نیں، اک وی نہیں وکیا۔ نہیں، اوہ میں اودوں ولاگ ویکھن ڈیا سی نا، تے کہندا، جا وقار توں چل جا تے میں ویچدا۔ سویرے تڑکے کاری آیا بھا، کہندا، جدوں ویڈیو بند ہوئی، کہندا، میں چلا جاواں یار۔ نہیں، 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 ایہہ آ کے کہندا، ویکھ لا، جنے دیکھ گیا سی اونے ای کھڑے آ۔ کہندا، اک نہیں میں ویچیا، آسے پاسے اوہناں نوں دتا۔ تے باقی ایہہ ہن قربانی لنگھ گئی آ، ایہہ ہن کھڑے آ تے ایہہ ہن آؤندے سال سہی کوئی 10-12 ہور پاؤن گے تے فیر اللہ رکھے خیر سکھ، آؤندے سال کسراں نکلن گیاں۔ کوئی نہیں، اللہ خیر کرے۔ تے ایہہ بھائی نیدی کول لیلا اے یار، مندرا اے، ہے نا؟ ہاں جی، مندرا اے تے دو کناں والا اے۔ نکا نکا جیہا کن اے یار، چیک کر۔ ادھے تھلے لائے نیں۔ اوہ ادھے تھلے لائے نیں۔ اوہ نوایا کرو اوہنوں، میل جمی آ۔ نہیں، ایہدے واسطے شیمپو منگوایا باہروں۔ اچھا، اوہ ہن امپورٹ کروایا ہویا تے اوہ آئے گا فیر۔ ہاں جی۔ ایہہ کنے دا لیا اے؟ یہ 39,000 کا۔ ہیں جی؟ 39,000 کا۔ او مائی گاڈ، تو یہ آپ نے نیکسٹ عید پہ کرنا ہے؟ نیکسٹ عید پر۔ تو یہ اب آپ اس کو ونڈا ونڈا دھکیں گے تو پھر یہ سیٹ ہو جائے گا؟ ہاں، بہت ہینڈسم ہو جائے گا اور بڑا ہو جائے گا۔ تو اگر یہ بڑا ہو گیا تو آپ اسے ماڈلنگ میں مطلب ٹرائی کروائیں گے یا صرف قربانی کے لیے رکھا ہے؟ نہیں، اس کو ہم اس کے شیر شور کروائیں گے اس سے، اور اسے ہم واک پر لے کے جائیں گے۔ کہاں پہ؟ واک پر، واک پر۔ اچھا، واک پر لے کے جائیں گے، کیٹ واک کروائیں گے اسے۔ ہاں جی۔ اس کو چھیتی چھیتی لے جائیں، یہ نہ ہو ادھر چور بڑے پھر رہے ہیں تو اٹھا کے کوئی لے جائے۔ نہیں، کوئی بات نہیں ہے ان کا، یہ وہ لے بھی جائیں تو کوئی بات ہی نہیں ہے۔ کہہ اوہناں دا ہیگا، میرا خطرہ اے، ایہہ کہہ۔ چل لیا ایہنوں ایدھر۔ باقی یار ودھیا تیرا لیلا تے توں وی بھراوا بڑا ودھیا وا توں، مطلب ودھیا انٹرٹیننگ والا بندہ وا۔ لو جی، ٹائم ہو گیا شام دا، کافی زیادہ شام ہو گئی آ۔ آپاں پہنچے سی لیٹ تھوڑا جیہا، کیونکہ نا جیویں بساں دا تہانوں میں دسیا سی کہ بساں ملدیاں نہیں پئیاں تے آپاں تقریباً 5 کو وجے پہنچے آں تے گرمی اودوں وی انتاں دی سی تے وقار وی ہے نہیں سی۔ وقار منڈی گیا ہویا سی تاں اودھروں واپس آیا تے فیر آ کے جھٹ بیٹھے ای اٹھے آں۔ تے باقی جیہڑا میں تہانوں دسیا سی ولاگ دے وچ سٹارٹنگ دے وچ کہ سرپرائز کی آ یا چیز لئی کی آ، مطلب اوہ تہانوں وکھاواں گے آپاں سویرے، کیونکہ بھاؤ آؤن والا وا تے اوہنے ای چیز لے کے آؤنی آ۔ ہر چیز اوہ تہانوں پتہ بھاؤ دے آس پاس ہوندی آ، وکاس دے۔ سو باقی انشاءاللہ سویرے جیہڑا وا ولاگ دے وچ ملدے آں۔ سویرے ولاگ تے تہانوں بڑا زیادہ سواد آؤگا، ودھیا لگوگا۔ ہوپ فلی تسیں اج دا ولاگ وی انجوائے کیتا ہوؤگا تے کرو گے صبح دا وی۔ تے باقی جی ملدے آں ہن آپاں صبح نویں ولاگ دے وچ۔ ایتھے ای آپاں 2-4 دن، سو ولاگ بنن گے ایتھے ای۔ امید کردا تہانوں ولاگ ودھیا لگن گے۔ جے ودھیا لگا آہ ولاگ ودھیا لگیا تے نیکسٹ ودھیا لگن گے، چینل سبسکرائب لازمی کر لیو تے دیو اجازتاں۔ رب راکھا۔